حشر نو سجدے کر کر کے میرے پیرن رب نو منا لینا او دن حشر نو سجدے کر کر کے میرے پیرن رب نو منا لینا ساڈے ورگے گنہگاراں نو ساڈے ورگے گنہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا ساڈے ورگے گنہگاراں سونے گھٹ کے سینے لا لینا جدو کل نبیاں نے نہ کرنی جدو کل نبیاں نے نہ کرنی کل رب دے سجن نے ہاں کرنی اوتے کل نبیاں میرے مرشد نو حجازی صاحب اوتے کل نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا دن حشر نو اور میں منیا جنت بہت سونی پر اس دن اس تے عروج سی جس دن اس وچ میرے آقا نے جس دن اس وچ میرے آقا نے سنے یاراں دے ڈیرا لا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا لوکی اڈیاں چک چک ویکھن گے لوکی اڈیاں حشر دے وچ لوکی اڈیاں چک چک ویکھن گے اے شان والا کون آیا لوکی اڈیاں چک چک ویکھن گے اے شان والا کون آیا اس دن میرے حمد دے چنڈے نو اس دن حمد دے چنڈے نو سونے بسم اللہ پڑھ کے اٹھا لینا اس دن حمد دے چنڈے نو سونے بسم اللہ پڑھ کے اٹھا لینا ساڈے ورگے گنہگاراں نو ہائے ساڈے ورگے گنہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا اوتھے کوثر دا اک حوض سی اللہ پاک تانوں حوض کوثر دا جام نصیب فرمائے اوتھے کوثر دا اک حوض سی سونا اوتے جلوہ فروز سی جن جام کوثر دا پی لینا جن جام کوثر دا پی لینا انہوں رب نے اپنا بنا لینا جن جام کوثر دا پی لینا انہوں رب نے اپنا بنا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو بنا لینا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن
الرحيم ولا يملك الذين يدعون من دونه الشفاعة إلا من شهد بالحق وهم يعلمون رے رات دا جاگنا بڑا اوکھا رے رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی ایک جاگدا چور جو سانے اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی اوے ویرو جدوں سارے سو جاندے کلا جاگدا اے پروردگار راتی تے سونا بیٹھ جا رب آکھے سونا بیٹھ جا رب آکھے آتے تھوڑا آرام بھی کر لیا کر اگو رو کر یار جواب دیتا اگو رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جان دا نہیں اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیندرامان دا نہیں حمدہ سناواں بڑائیاں تعریفات تمہیدات اللہ رب العالمین دی ذات واسطے خاص ہے جو کہ رب العالمین نے علا کل شیء قدیر فعال لما یرید ساڑھے سب دا مالک خالق رازق پروردگار اس کائنات نو بنان والا ہے اس کائنات دے نظام نو چلان والا او پروردگار ہمیشہ تو ہے ہمیشہ رہے گا درود و سلام امام الہدا امام المتقین والابرار جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تسلیما کثیرہ دی ذات مقدسہ و مطہرہ واسطے حضرات محترم اج دے خطبہ جمعہ اندر اللہ دی توفیق دے نال اونا چند خوش نصیبان دا تذکرہ خیر کرنے جنہ لوگاں نے قیامت والے دن آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی سفارش دا حقدار بننے جمعہ دا عنوان تے موضوع ہے کہ وہ کیڑے خوش نصیب نے جڑے کل قیامت والے دن نبی علیہ السلام دی سفارش دے حقدار بنن گے پیارے بھائیو اللہ پاک نے نبی علیہ السلام نے رحمت للعالمین ساڑھے لئے بنا کے بھیجیا اور آپ دی رحمت صرف دنیا تک کی محدود نہیں آپ دا امت دینال پیار آپ دا امت دینال محبت یہ دنیا تک نہیں بلکہ آپ دا پیار سانو کل قیامت والے دن بھی کام آئے گا جتھے ماں کام نہیں آئے گی بیٹی جتھے کام نہیں آئے گی جتھے باپ بیٹے دے کام نہیں آئے گا ربی نفسی دی صداواں لگن گیا تے میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جتھے لوگاں نو اپنی اپنی پئی ہوئے گی ہائے اللہ مینوں گھر والیاں نو میری بیوی نو میرے بچیاں نو میرے سارے خاندان نو جہنم وچ سوٹ دے پر مینوں کلے نو جنت داخل کر دے اس طرح دے حالات بن جان گے ہر لوگ ربی نفسی دی صداواں لگان گے اوتے ایک پکارن والا صدا لگان والا صدا لگائے گا ربی امتی ہائے اللہ میری امت
امت میری امت اس دا کون لگائے گا میرے ٹوڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ساڈے نبی سفارش کرن گے ساڈی ہوتے او جتھے تیرا پتر کام نہیں آئے گا جتھے تیرا باپ کام نہیں آئے گا جتھے تیرے اہل و عیال کام نہیں آن گے کام آن گے تے آمینہ دے لال آن گے صلی اللہ علیہ وسلم اور آپ رب دی اجازت دے نال ساڈی سفارش کرو گے کہو انشاءاللہ آمینہ دے نال ساڈی رب دی اجازت دے نال سفارشہ کرن گے اور اللہ تعالیٰ اپنے نبی دی سفارش نو قبول کر کے سانو سارے آنو جنت دا وارث بنا دینا انشاءاللہ پیارے بھائیو پہلی بات اے سمجھو نا کہ رب دی اجازت تو بغیر کوئی سفارش کر سکتا بولے جی رب دی اجازت تو بغیر کوئی بندہ سفارش نہیں کر سکتا چاہے ابراہیم خلیل اللہ ہون چاہے موسیٰ کلیم اللہ ہون چاہے عیسیٰ روح اللہ ہون اور جناب اسماعیل ذبیح اللہ ہون جنہیں بھی جلیل القدر پیغمبر ہون رب دی اجازت تو بغیر کوئی سفارش نہیں کر سکتا اس گل دی نا کچھ 4-5 میں ٹوٹے سامنے دلیلہ بیان کرنیاں نے تاکہ بات واضح ہو جائے کہ لوگوں رب دی اجازت تو بغیر نبی بھی سفارش نہیں کر سکتے تے دودا چیدہ ساڑھی سفارش کیویں کرے گا آؤ ذرا رب دا قرآن سنیا جے 7واں سپارہ سورۃ الانعام اللہ تبارک و تعالی فرمان دینے وَأَنذِرْ بِهِ الَّذِينَ يَخَافُونَ أَن يُحْشَرُوا إِلَىٰ رَبِّهِمْ لَيْسَ لَهُم مِّن دُونِهِ وَلِيٌّ وَلَا شَفِيعٌ لَعَلَّهُمْ يَتَّقُونَ اللہ پاک نے اپنے نبی والوحی کی تھی اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت والوں اعلان کر کے کہہ دیو وَأَنذِرْ بِهِ الَّذِينَ اور اپنی امت والوں اس قرآن دے ذریعے ڈراؤنا انہاں نو جہنم دی ہولناکیاں کولو ڈراؤنا انہاں نو آخرت دے عذاباں کولو ڈراؤنا وَأَنذِرْ بِهِ الَّذِينَ يَخَافُونَ أَن يُحْشَرُوا إِلَىٰ رَبِّهِمْ اپنی امت والیاں اس قرآن دے ذریعے ڈراؤنا اس وحی دے ذریعے ڈراؤنا کتنا لوگاں نو جنہیں جڑے لوگاں دے دل وچ ڈرے کہ ایسی اللہ دے سامنے ایسی حالت اندر پیش کیتے جائیے کہ رب دے سوا ساڈا کوئی مددگار نہ ہوئے اس پروردگار تو علاوہ ساڈا کوئی سفارشی نہ ہوئے اللہ والیاں دا سفارشی اللہ ہی ہویا کردا ہے انہاں دا اور کوئی سفارشی نہیں ہویا کردا اے لوگ جنہاں دے دل اندر خیال ہے جڑے لوگ چاہندے نے اسی اپنے رب دے سامنے سالت اندر پیش کیتے جائیے کہ رب تو علاوہ ساڈا کوئی مددگار بھی نہ ہوئے اللہ تبارک و تعالی تو علاوہ ساڈا کوئی سفارشی بھی نہ ہوئے پہلی دلیل رب دی اجازت تو بغیر کوئی بندہ سفارش نہیں جے کر سکتا ایمان والو پیار تے محبت دیاں باتاں دوسری دلیل اللہ دے قرآن وچوں اللہ فرماندے نے قل للہ الشفاعت جمیعا قل للہ الشفاعت جمیعا اوہ لوگوں سن لو دنیا کائنات دے لوگوں اپنے ذہناں نو صاف کر لو سارے دے ساری سفارش اوہ ہر طرح دی سفارش اس رب العالمین دے اختیار اندر ہے اوندیاں اجازتاں تو بغیر کوئی پیر بھی نہیں پٹ سکدا اوندیاں اجازتاں تو بغیر کوئی کسی دی سفارش نہیں کر سکدا ایک اور دلیل سماعت فرمایا جے اللہ تبارک و تعالی دا قرآن بیان فرماندا ہے من الذی یشفع عندہ الا باذنہ اللہ پاک نے اس بات کا اعلان فرمایا اوہ کون ہے وہ کیڑا بندہ ہے جڑا رب دیاں اجازتاں تو بغیر سفارش کرے اللہ جی تہاڈیاں اجازتاں تو بغیر کوئی سفارش نہیں کر سکتا حتیٰ کہ وہ فرشتے بھی آ جان رب دیاں اجازتاں تو بغیر کوئی تیری سفارش نہیں کر سکتا اے بھی اللہ پاک نے اپنے قرآن اندر بات فرمائی چوتھی دلیل اللہ دا قرآن ہے 27واں سپارہ سورۃ دا نام سورۃ النجم ہے اللہ پاک نے فرمایا وَكَم مِّن مَّلَكٍ فِي السَّمَاوَاتِ لَا تُغْنِي شَفَاعَتُهُمْ اللہ پاک فرماندے نے اوہ اس عرشاں تے کنے فرشتے نے اگر فرشتے بھی ٹوٹیاں سفارشاں کرن لگ پین رب دی اجازتاں تو بغیر تے انہاں دی سفارشاں بھی قبول ہو سکدیاں نہیں ہو سکدیاں او یار بندے تے گناہگار ہویا ہی کردے نے فرشتیاں نے تا ہر وقت رب دی تسبیح بیان کردے رہنے ہیں او
ओए उन्हां दे हर वक्त रब दी हमदा गांदे रहना है। फरिश्तियां ने कदों गलतियां करनियां ने, फरिश्ते तो रब दियां नाफरमानियां नहीं करदे। अल्लाह पाक ने फरमाया ओए फरिश्ते भी आ जान, फरिश्ते भी रब दी इजाजत तो बगैर सिफारिश करन लग जान, यकीन जानो सिफारिशां कम नहीं आणगियां। आज हाँ जिंदी सिफारिश दी जिम्मेदारी और जिन्नू अल्लाह पाक इजाजत दे देन वो बंदा सिफारिश जरूर करेगा। एक और दलील समाज फरमाया जे 22वां सिपारा अल्लाह पाक ने इसको कुरान अंदर इस बात का ऐलान फरमाया कुलिदुल्लज़ीना ज़अमतुम मिन दूनिही ला यमलिकूना मिस्काला ज़र्रतिन फिस समावाति। अल्लाह पाक ने फरमाया ऐ मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने नबी जी इन्हां मक्के दे काफरां नूं ओए इन्हां मक्के दे पुजारियां नूं इन्हां मक्के दे मुशरिकां नूं इस बात दा ऐलान कर दियो और जिन्हां नूं तुसीं रब तो इलावा माबूद समझ के बैठे जे और जिन्हां नूं तुसीं उस परवरदिगार तो इलावा और रब समझ के बैठे जे और रब दी बादशाही अंदर एक जर्रा बराबर नहीं उन्हां दा कोई इख्तियार नहीं। ओ कल्ला है आसमानां ते ज़मीनां दा मालिक ओ कल्ला है ओंदी मालिकत अंदर ओंदी बादशाही अंदर ओंदा कोई शरीक नहीं। अगे अल्लाह तबारक व तआला ने बड़ी प्यारी गल फरमाई वला तनफउ शफाअतु इंदहु इल्ला लिमन अज़िन ला। मक्के दे काफिर क्या करदे सन ओ मक्के दे मुशरिक क्या करदे सन ओए अल्लाह दे बुत असी बुतां नूं तां पूजने आ बुतां दी इबादतां का करने आ क़यामत वाले दिन बुत रब दे हां साडी सिफारिश करनगे। अल्लाह पाक इस बात का ऐलान फरमा रहे ने वला तनफउ शफाअतु इंदहु इल्ला लिमन अज़िन ला। पंजवीं दलील जरा समाज फरमाया जे अल्लाह फरमाते ने ओए अल्लाह दी इजाजत तो बगैर किसी दी सिफारिश काम नहीं आएगी, रब दी इजाजत तो बगैर किसी दी सिफारिश फायदेमंद नहीं हो सकती। हज़रात मोहतरम ये बात साबित हो चुकी है चाहे जनाब खलीलुल्लाह हो, चाहे इस्माइल ज़बीहुल्लाह हो, मूसा कलीमुल्लाह हो, ईसा रूहुल्लाह हो, रब दी इजाजत तो बगैर किसी दी सिफारिश काम नहीं आएगी। पहली बात ये मैं तुहाडे सामने बयान की कि रब दी इजाजत तो बगैर कोई किसी दी सिफारिश कर सकता नहीं। कुरान पाक अंदर को 5-6 दलीलां तुहाडे सामने बयान की। आओ हुण रब जिन्नू इजाजत देगा ना वही सिफारिश करेगा ते रब ने इजाजत किनू देनी भला? सब तो पहले मेरे और तुसां दे पीर मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम साडे नबी सिफारिश करेंगे प्यार दे नाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ईमान वाले प्यार ते मुहब्बत दियां चंद बातां करिए ते बात नूं किसे मुकाम ते पुजाइए। आका दी सिफतों सना कर दे पैया सोहणे दी सिफतों सना कर दे पैया आका दी सिफतों सना कर दे पैया ए सुन्नत खुदा दी अदा कर दे पैया सोहणे दी सिफतों सना कर दे पैया आका दी सिफतों सना कर दे पैया। पढ़ पढ़ दुरूद अपने आका ते यारो पढ़ पढ़ दुरूद अपने आका ते यारो अपने दुखां दी दवा कर दे पैया अपने दुखां दी दवा कर दे पैया सोहणे दी सिफतों सना कर दे पैया असीं जिक्र सल्ले अला कर दे पैया मोहम्मद तो जाना फिदा कर दे पैया मोहम्मद तो जाना फिदा कर दे पैया। बिलाल आखिया सी आगे उते बल के खुबैब आखिया सी सूली ते चढ़ के हुसैन आखिया सी करबल च वड़ के कीते जो वादे वफा कर दे पैया हाँ कीते जो वादे वफा कर दे पैया सोहणे दी सिफतों सना कर दे पैया आका दी सिफतों सना कर दे पैया। और आखिरी जुमला बड़ा प्यार ते मोहब्बत वाला खुदा आखना विच हशर दे आसानो मुहम्मदिया नु खुदा आखना विच हशर दे आसानो की
تیری نسبتاں دا حیا کر دے پیاں تیری نسبتاں دا حیا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں آقا دی صفتو ثنا کر دے پیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت صحیح البخاری اندر حدیث راوی جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے حضرات محترم اے بات میں تنوں دسینا رب دی اجازت تو بغیر کوئی کسی دی سفارش نہیں کر سکتا ہاں ہن رب دی اجازت نال سفارش کریں گے تے آمینہ دے لال کرن گے اللہ دے پیغمبر دے صحابی جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے اوتی تو خمسن لم یعطہن احد قبلی نصرت بالرعب مسیرۃ شہری روایت صحیح البخاری اندر اللہ دے پیغمبر نے فرمایا اوے منو 5 چیزیں ایسیاں عطا کیتیاں گئیاں نے جڑیاں میرے تو پہلے کسی نبی نوں نہیں ملیاں سن اللہ پاک نے او منو 5 چیزیں ایسیاں عطا کیتیاں نے جڑیاں اج تو پہلے کسی نبی نوں نہیں ملیاں کسی وڈے تو وڈے شان تے مرتبے والے نوں نہیں ملیاں 5 چیزاں ساڈے نبی نوں ملیاں کیڑیاں ذرا توجہ فرمایا جے نصرت بالرعب مسیرۃ شہری پہلی چیز اللہ پاک نے اپنے پیغمبر نو عطا کی دیے کیڑی اللہ دے پیغمبر نے فرمایا اللہ پاک نے میرے دشمن دے سینے اندر میرے نال ویر رکھن والے دے سینے اندر میرے بارے اللہ پاک نے میرے دشمن دے سینے اندر میرا خوف تے دبدبا پیدا کر دیتا ہے میں ایتھے کھڑا ہاں 1 مہینے دی مسافت تے میرا دشمن کھڑا ہے 1 مہینے دا بندہ لگاتار سفر کرے نا کتنا سفر بندا ہے اگر نبی دا دشمن او نبی دا بیری نبی دا دشمن 1 مہینے دی مسافت تے کھڑا ہوئے گا اللہ پاک نے اپنے نبی دا روب اندے دل اندر پیدا کر دیتا ہے نبی دا ڈر نبی دا دبدبا اندے سینے اندر رکھ دیتا ہے پہلی شان میرے نبی دے جڑے ویری سن میرے نبی دے دشمناں دے سینے اندر اللہ پاک نے اپنے نبی دا خوف تے ڈر پیدا کر دیتا ہے پہلی شان اللہ دے نبی نو میری دوسری شان اللہ دے پیغمبر نے فرمایا وجعلت لی الارض مسجدا وطہورا اللہ پاک نے میرے لئی ساری دی ساری زمین نو مسجد بنا دیتا ہے میرے تو پہلے کسی نے شان نہیں ملی وجعلت لی الارض مسجدا وطہورا اللہ پاک نے ساری دی ساری زمین نو میرے لئے مسجد بنا دیتا ہے جتھے بھی نماز دا ٹائم ہوئے میں چاہواں تے نماز پڑھ سکنا اللہ کے وہ گندگی والی جگہ نہ پاک جگہ ہوئے جتھے بھی زمین کسی بھی ٹکرے تھے میں نماز پڑھ سکنا اللہ پاک نے میرے لئے اس مسجد بنا دیتا ہے وطہورا میرے لئے اللہ پاک نے طہارت دا ذریعہ بناتا ہے مثلا پانی نہیں آ رہا بندہ تیمم کر کے مٹی دے ہاتھ مار کے وضو کر سکتا ہے اللہ دے نبی اس سانو آسانیاں ملیاں نے اللہ دے نبی نو چیزاں ملیاں نے آپ تو پہلے کسی بھی نبی دی امت نو ایشانہ ملیاں نہیں ملیاں یہ ساڑھے اسے آئیاں نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آمینہ دلال نے فرمایا فَأَيُّمَا رَجُلٍ مِّنْ أُمَّتِي أَدْرَكَتْهُ الصَّلَاةُ فَلْيُصَلِّ حدیث الفاظ نے اللہ پاک نے انہیں میری لئی تے میری امت لئی ساری دی ساری زمین نو مسجد بنا دیتی ہے ان امتیاں لئی کی پیغام ہے جتے بھی نماز دا ٹائم ہو جائے کام چھڑ کے تے پہلے نماز پڑھنا ہے پہلے نماز نو ادا کرنا ہے نماز انہیں مقررہ وقت ادا کرنا ہے تیسری چیز جڑی اللہ دے پیغمبر نو عطا کیتی گئی توجہ میری طرف رہے وَأُحِلَّتْ لِيَ الْمَغَانِمُ وَأُحِلَّتْ لِيَ الْمَغَانِمُ اللہ پاک نے امت محمدیہ لئی مال غنیمت نو حلال کر دیتا ہے توجہ فرمایا جی مال غنیمت کنو کیا جانتا ہے ایک پاسے مسلمان نے ایک پاسے نبی دا کلمہ پڑھن والے نے دوسرے پاسے منافق تے کافر تے مشرک نے دونوں اندر میدان مقتل سج گیا ہے ایک دوسرے دیا گردناں اتر رہیاں نے اللہ پاک مسلماناں نو فتح دیندے نے اللہ پاک مسلماناں نو نصرت اللہ پاک مسلماناں نو غلبہ عطا کر دیندے نے مسلمان کافراں تو جت جاندے نے تے کافراں دا جنہ بھی مال مسلماناں دے حصے اندر آندا ہے اللہ پاک نے انہوں مسلماناں لئی حلال فرما دیتا ہے انہوں مال غنیمت کیا جاندا ہے وَلَمْ تَحِلَّ لِأَحَدٍ قَبْلِ حالانکہ مال غنیمت میرے تو پہلے کسی بھی نبی دی امت لئی جائز نہیں سی اللہ دے پیغمبر نو شان ملی چوتھی چیز وَأُوتِيتُ الشَّفَاعَ اللہ دے پیغمبر نے فرمایا چوتھی چیز میں نو عطا کی دی گئی ہے قیامت والے دن میں اپنے گناہگار
गुनाहगार उम्मतियां नू फड़ फड़ के सिफारिश कर के ते जन्नत अंदर दाखिल करदा जावांगा। मेरे तो पहले किसी ने भी हक हासिल नहीं, किसी भी नबी ने सिफारिश का हक नहीं मिलया कि जिंदा दिल करे अपनी उम्मती नू फाड़ के ते जन्नत अंदर दाखिल कर दे। अगर मिले है ते मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम साडे पीरो इस हक हासिल है। अल्लाह दे पैगंबर अपने गुनाहगार उम्मतियां नू फाड़ फाड़ के ते जन्नत अंदर दाखिल करते जाणगे। ते आखिरी चीज वकान नबिय्यु युबातु इला कौमिही खासतन। अल्लाह पाक ने पहले जिन्ने भी नबी कल्ले ने, जिन्ने भी रसूल आए ने, बड़े बड़े नबी आए ने, बड़े बड़े अल्लाह दे यार दे बेली आए ने, जिन्ने भी रसूल आए ने और जिन्ने भी पैगंबर आए ने अपनी अपनी उम्मत दे वड्डे बन के आए ने। और किसी इलाके दे वड्डे बन के आए ने, किसी शहर दे वड्डे बन के आए ने, किसी सूबे दे वड्डे बन के आए ने और किसी मुल्क दे वड्डे बन के आए ने। साडे नबी दियां वारियां अल्लाह ने रहमतुल लिल आलमीन बना के भेज दिता। अल्लाह ने सारी कायनात दा सरदार बना के भेज दिता। उच्चियां निशाना सरकार दियां, उच्चियां निशाना सरकार दियां, सोने मन मोने मन ठार दियां। उच्चियां निशाना सरकार दियां, सोने मन मोने मन ठार दियां। सारे नबी ने मेरे नबी तो थले थले मेरे नबी दियां शाना बल्ले बल्ले, ओ मेरे नबी दियां शाना बल्ले बल्ले। मूसा नू ते कोगे तूर बुलाया, रब ने अपने यारन फलक बुलाया सी। ओ गल्ला बातां सारियां ने प्यार दियां, गल्ला बातां सारियां ने प्यार दियां, सोने मन मोने मन ठार दियां। सारे नबी ने मेरे नबी तो थले थले मेरे नबी दियां शाना बल्ले बल्ले। अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हज़रात मोहतरम अल्लाह दे पैगंबर नु सिफारिश दा हक अदा, अल्लाह दे पैगंबर नु सिफारिश वाला जिम्मा अता कीता गया है। क़यामत वाले दिन साडे नबी साडियां सिफारिशां करनगे। आओ एक रवायत सुनदे जा जे, सुनो इब्ने माजा अंदर हदीस पाक मौजूद है। सैयदना अबू मूसा अशअरी रज़ी अल्लाह तआला अन्हु बयान फरमांदे ने, अल्लाह दे पैगंबर ने फरमाया मैनू दो चीज़ां दा इख्तियार दिता गया है। खुय्यरतु बैन शफाअती, मैनू दो चीज़ां दा इख्तियार दिता गया है। दो चीज़ां केड़ियां ने? पहली चीज़ है अल्लाह पाक ने फरमाया नबी जी पहली चीज़ है कि तोड़ी सारी तोड़ी अद्धी उम्मत नू बगैर हिसाब किताब तो जन्नत अंदर दाखिल कर देने आ। ते दूसरी चीज़ जब तुसी इन्हां दी सिफारिश करोगे, इन्हां दोवां विचों केड़ी चीज़ इख्तियार करोगे? आपने की फरमाया फख्तर तु शफाअ, मैं शफाअत नू इख्तियार कर लिया है। मैं अपनी उम्मतियां दे हक अंदर रब कोलों सिफारिशां करांगा, अल्लाह पाक कोलों सजदे कर करके इन्हां दी गुनाहां दी माफियां लवांगा ते रब नू राजी करांगा। ली अन्नहा अअम व अकबा, क्योंकि ए अल्लाह पाक ने कह दिता है अगर मैं अद्धी उम्मत वाला ऑप्शन इख्तियार कर लवां कि अल्लाह पाक तू मेरी अद्धी उम्मत नू इख्तियार कर, अद्धी उम्मत नू जन्नत अंदर दाखिल कर दे, फिर अद्धी उम्मत ही जन्नत अंदर जाएगी, कोई वध बंदा नहीं जाएगा। मैं सिफारिश करांगा कि पता मेरा रब ज्यादा बंदियां नू जन्नत अंदर दाखिल कर दे। कितना प्यारे नबी नू अपनी उम्मत दे नाल, कितना प्यारे नबी नू अपनी उम्मतियां दे नाल। आमिना दे लाल ने फरमाया और मेरे सहाबियो अतुरौनहा लिल मुत्तकीन, तोड़ा की ख्याल है ये सिफारिशां रब दे अगे माफियां इन्हां नेक लोगां वास्ते मैं मंगांगा। सहाबा नू आ फरमांदे ने अतुरौनहा लिल मुत्तकीन, तोड़ा की ख्याल है ऐ नमाज़ां पढ़न वाले ऐ जिन्ने भी रब दे नेक लोग होणगे मेरियां सिफारिशां इन्हां वास्ते होणगियां। अल्लाह वलाकिन्नहा लिल मुज़निबीन अल खत्ताईन अल मुतलब्बिसीन, मेरी सिफारिश दे हकदार कौन होंगे? जेड़े गुनाहगार होंगे, खताकार होंगे। अल मुज़निबीन अल खत्ताईन अल मुतलब्बिसीन, अल मुतलब्बिसीन दा माना जेड़े बंदे और जेड़े मेरे उम्मती गुनाहां नाल भरे होंगे, गुनाहां नाल भरे होंगे, गुनाहां नाल लिबड़े होंगे, मैं उन्हां दी सिफारिशां करांगा। साडा नबी साडियां सिफारिशां करेगा। एक और हदीस पाक सुनदे जाया जे, हदीस दे रावी अबू हुरैरा
رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے آمینہ دلال نے فرمایا لِكُلِّ نَبِيٍّ دَعْوَةٌ مُسْتَجَابَةٌ يَدْعُو لَهُ اللہ دے پیغمبر نے فرمایا ہر نبی نو ایک ایسی دعا دیتی گئی ہے جیڑی بھی دعا منگے گا اللہ پاک انہوں رد نہیں کریں گے ہر نبی نو ایک ایسی دعا دیتی گئی ہے اور نبی جیڑی بھی دعا منگے گا اللہ نو رد نہیں کریں گے مثال دے طور تے نبی کہہ دینا اللہ میرے لئی اے بستی نو ایسے پینڈ نو سونے دا بنا دیں اللہ بنا دینا ایک ایسی دعا دیتی گئی ہے تے سارے نبیاں نے اپنی دعاواں نو ورت لے آئے تے میں اپنی دعا نو ورتیا نہیں بلکہ اپنی امت لئی محفوظ کرا دیتا ہے ساڈا نبی اپنے لئے بھی مانگ سکدا سی اللہ مینوں مالدار کر دے لیکن نبی نو اپنی امت نال پیار سی اللہ دے نبی نے اپنی دعا نو محفوظ کر لیا فرمایا میں اپنی امتیاں دی سفارش کراں گا اللہ پاک میرے امت دے گناہگار لوگاں نو جنت اندر داخل فرما دے گا ایک اور حدیث پاک سن دے جایا جے میرے پیغمبر نے فرمایا اللہ پاک نے منو آدم دی اولاد دا سردار بنا دیتا ہے یعنی ساری کائنات دا سردار بنا دیتا ہے سب تو پہلے میری قبر شک ہوئے گی سب تو پہلے میری قبر پھاڑی جائے گی اور میں قبر جو باہر نکلاں گا سب تو پہلے میری سفارش دی اجازت دیتی جائے گی اور ساریاں تو پہلے میں سفارش کراں گا یہ کون کرے گا ساڈا نبی کرے گا بڑے بڑے نبی ہون گے اللہ دے بڑے جلیل القدر نبی ہون گے کسی نو بھی حق حاصل نہیں ہوئے گا تے آمینہ تے لال ہوئے گا صلی اللہ علیہ وسلم آؤ پیارے بھائیوں سن دے جایا جے اے پتہ چل گیا رب دی اجازت بغیر کوئی سفارش نہیں کر سکتا ہاں پھر رب جنوں اجازت دے گا ساڈے نبی نوں اجازت ملے گی سب تو پہلے پھر آمینہ دے لال سارے نے سفارشاں کرن گے ہن میدان محشر دا حال بیان ہون لگا ہے دیکھیں تے کنیاں سختیاں ہون گیاں حدیث دے راوی سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے اللہ دے پیغمبر نے فرمایا قیامت والے دن اللہ پاک سارے بندیاں نو سارے اپنے بندیاں نو ایک میدان دے وچ کھڑا فرما لے گا تے گرمی بہت زیادہ ہوئے گی حتیٰ کہ سورج ایک میل دے فاصلے تے آ جائے گا گرمی بہت زیادہ ہوئے گی پسینے اندر لوگ شرابور ہون گے حتیٰ کہ کئی ایسے بدبخت بھی ہون گے اپنے گناہاں دی وجہ تو اتنا پسینہ آئے گا کہ اپنے پسینے اندر گوتے کھا رہے ہون گے اللہم لا تجعلنا اللہ سانو ایسا تو محفوظ فرما آمینہ دلال نے فرمایا کچھ ایسے لوگ بھی ہون گے جنہ انہیں گناہ کیتے ہون گے جنہیں گناہ کیتے ہون گے انہاں پسینہ آندہ رہے گا کہ ایسے بدبخت بھی ہون گے انہاں پسینہ آئے گا کہ اپنے پسینے اندر گوتا زن ہو رہے ہون گے گوتے لگن گے انہوں اپنے پسینے اندر اللہ سانو ایسے بدبختان کو لو بچا لے آمینہ دلال نے فرمایا حالات بڑے سخت ہو جان گے کوئی کسے دا وارو نہیں بنے گا کوئی کسے دا کام نہیں آئے گا ماں اپنی بیٹی تو نسے گی باپ اپنے پتر تو نسے گا کتے میرا باپ میرے کو نیکی نہ مانگ لے کتے میرا باپ میرے تو نیکی نہ مانگ لے ماں اپنی بیٹے تو دور نسے گی اور دیکھنا باپ تے بیٹے دا کنا پیار ہویا کردا ہے باپ تے اپنی اولاد رہی ہر کچھ قربان کر دیندا ہے لیکن ہوتے اے حال بن جان گے باپ خود کہے گا اللہ سونیا میری اولاد نو جہنم اندر سٹ دے لیکن منو جنت اندر داخل کر دے حضرات محترم اے میرا پیغام ہے حضرات محترم اوتے اولاد نے کم نہیں آنا اوتے کسی اور نے کم نہیں آنا اپنی نیکیاں تیار کر لیجئے اپنے نال زیادہ رات تیار کر لیجئے کوئی نہ کوئی سامان تے لے کے جاؤنا اوتے جتے تیرے پتراں نے کم نہیں آنا پترا تو کہ کی شے ہے تیرے پتراں نے کم نہیں آنا بیوی تیری نے بھی کم نہیں آنا تیاں نے بھی کم نہیں آنا کم آن گیا تے جڑیاں دنیا اندر رہ کے نیکیاں کیتیاں ہون گیاں اوہی کم آن گیاں آمینہ دلال نے فرمایا اللہ پاک اولاد آدم نے ایک میدان اندر جمع فرما دیں گے گرمی بہت زیادہ ہوئے گی لوگ بڑے پریشان ہون گے کہ چند لوگ کٹھے ہو کے جناب آدم علیہ السلام ال جان گے تے جا کے کی کہیں گے یا آدم اے آدم نبی جی اللہ پاک نے تونوں ساری اولاد دا سردار بنا دیتا ہے تونوں باپ بنایا ہے تے تسی ویکھدے نہیں پے حالات کی بنے نے حالات بڑے نازک نے لوگ گرمی اندر مردے پینے حساب کتاب شروع نہیں ہو رہا ساڈے نال چلو نا رب دے دربار تے سپارشاں کرو نا اللہ سونیا انہاں دا حساب کتاب شروع کرنا تے جناب آدم کی کہن گے میں سفارش دا حقدار
میں سفارش نہیں کر سکتا، میں اس چیز دا اہل نہیں، میں اس چیز دا حقدار نہیں۔ حدیث الفاظ نے جناب آدم علیہ السلام انکار کر دیں گے، جناب آدم علیہ السلام انکار کر کے کی کہیں گے، وہ جاؤ جناب نوح نبی چلے جاؤ، سارے کٹھے ہو کے نوح نبی چلے جاؤ، کی پتہ اللہ پاک دے دربار اندر سفارشہ کر دیں۔ اللہ ہذا لوگ کٹھے ہو کے چلتے چلتے جناب نوح پیغمبر کو پہنچ جان گے، تے نبی نوح کو جا کے کہیں گے، او نبی نوح جی تسی ویکھ دینی جے کی حالات بن گئے نے، آؤ نا رب دے دربار تے سفارشہ کرو۔ نبی نوح بھی نہ کر دیں گے، کوئی ہوتے حامی پرن والا نہیں ہوئے گا۔ جناب نوح علیہ السلام بھی نہ کر دیں گے، کہیں گے میں تے خود بڑا گنہگار ہاں، مینوں اپنے گناہاں دی سزا، مینوں اپنے گناہاں دی ٹینشن ہے، میں کیویں رب دے دربار تے تھوڑیاں سفارشاں کر سکنا وا۔ حدیث اندر الفاظ موجود نے، میں اس چیز دا اہل نہیں، میں اس چیز دا حقدار نہیں، لہذا لوگ چل دے جناب ابراہیم خلیل اللہ کو لے چلے جان گے، تے جا کے کہیں گے ابراہیم خلیل اللہ جی اللہ پاک نے ٹوڈیاں شاناں بڑیاں بلند کیتیاں نے، ٹوڈی لڑی وچوں اللہ پاک نے بڑے نبی پیدا کیتے نے، ہن آؤ نا ساڈے نال چلو، اللہ دے دربار تے ساڈیاں سفارشاں کرو۔ جناب ابراہیم بھی ہوتے ہاتھ کھڑے کر دیں گے، میں اس چیز دا اہل، میں اس چیز دا اہل نہیں۔ تے جناب ابراہیم علیہ السلام ساری امت نو لوگاں نو جناب موسیٰ علیہ السلام کال دیں گے۔ موسیٰ نبی جی اللہ نے ٹوٹے نال کلام کیتا ہے، کنا پیار موسیٰ نبی نال اللہ نے کلام کیتا ہے، وَقَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا، اللہ نے موسیٰ نال کلام کیتا ہے۔ تے موسیٰ نبی جی آؤ ساڈے نال رب دے دربار تے سفارشہ کرو نا، تے نبی موسیٰ کی کہیں گے میں اس چیز دا اہل نہیں، میں اس چیز دا حقدار نہیں، میں رب دے دربار تے کیویں سفارشاں کر سکاں۔ پتہ چلیا نبی موسیٰ بھی انکار کر دیں گے، تے کہیں گے کہ تسی عیسیٰ نبی ال جاؤ، تے لوگ کٹھے ہو کے جناب عیسیٰ علیہ السلام چلے جان گے، تے کی کہیں گے اے عیسیٰ نبی جی اللہ پاک نے تانوں بن باپ تو پیدا کیتا ہے، تانوں روح اللہ جیسا لقب ملیا ہے، تے آؤ نا ساڈے نال چلو، حالات بڑے خراب نے، لوگ مردے پے نے، حساب کتاب شروع نہیں ہو رہا، حالات بڑے نازک نے۔ جناب عیسیٰ علیہ السلام کی کہیں گے میں خود بڑا گنہگار ہاں، میں اس چیز اہل نہیں، میں رب دے دربار چ کیویں سفارشاں کر سکنا وا۔ ہاں ایک بندہ ضرور ہے، او بندہ ہے جن دے اللہ پاک نے اگلے پچھلے سارے گناہاں نوں معاف فرما دیتا ہے، او سفارشاں کر سکتا ہے۔ او کون ہے؟ میرے او تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، جتھے موسیٰ بھی ڈول جان گے، عیسیٰ بھی ڈول جان گے، کام آن گے تے ہاتھی ساڈے کام آن گے جناب محمد، کوئی کام نہیں آئے گا، سارے نبی نہ کر دیں گے پیار تے محبت دا پیغام ہے۔ او جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے، او جتے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے، یوسف تے یونس لکن سارے اولے، ہر نبی او تے ہوئی بول بولے، او بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا، او محشر دے دن جدوں تھوپ نے ستانا، کوئی پیر تیرا اور نظر نہیں آنا، تے دربان جنت نے کنڈا نہیں لانا، جب تک محمدی اشارہ نہیں آنا۔ توڑی نو چھڑ دے، پسوڑی نو چھڑ دے، زمانے دے ساری پسوڑی نو چھڑ دے، پر محمد نو چھڑیا گزارا نہیں ہونا، اور کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ حضرات محترم کوئی قصہ نہیں، کوئی کہانی نہیں، بلکہ حدیث پاک ٹوٹے سامنے پیش کر رہے ہیں۔ آمینہ دلال فرمان گے سارے نبی نہ کر دیں گے، تے لوگ چل دے میرے کو لا جان گے، تے اللہ دے پیغمبر فرماندے نے میں سارے نو لے کے ٹر پواں گا، اللہ دے دربار اندر چلا جاواں گا، تے کھلوتیاں اللہ پاک پہلے منو اجازت طلب کراں گا، اللہ سونیا میں اجازت چاہنا وا اپنے گناہگار امت دے حق اندر، میں انہاں دی بخشش لئی آیا وا۔
تے اللہ دے نبی فرماندے نے میں کھلوتے کھلوتے سجدے اندر ڈگ پاواں گا تے جنی دیر اللہ چاہن کے میں اونی دیر سجدے اندر ڈگیا رہواں گا. حدیث دے الفاظ نے آمینہ دے لال نے فرمایا جنی دیر اللہ چاہن گے اونی دیر میں سجدے اندر ڈگیا رہواں گا. پھر اللہ پاک کی کہن گے یا محمد سل تو تہو سونیو سوال کرو تو عطا کیتا جائے گا. سونیو تسی سفارش کرو ٹوٹی سفارش نو قبول کیتا جائے گا. اللہ دے پیغمبر سجدے تو اٹھ جان گے تے آپ نو ایک مقدار دیتی جائے گی اتنے بندیاں دی تسی سفارش کرنی ہے. آپ فرماندے نے میں اس حساب دے نال جنی منو مقدار دسی جائے گی میں انہیں بندیاں دی سفارش کراں گا تے انہاں نو جہنم چوں کڈ کے رب جنتاں دا وارث بنا دے گا. تے آمینہ دے لال نے فرمایا اللہ پاک میں دوسری دفعہ بھی سجدے اندر ڈگ پاواں گا. پھر اللہ پاک کہن گے سل تو تاغو اللہ پاک کہن گے سوال کرو تو عطا کیتا جائے گا. آمینہ دے لال پھر کئی لوگاں نو ایک لوگاں دا گروہ نو جنت اندر داخل کر دین گے. تیسری دفعہ پھر ساڈے نبی سجدے اندر ڈگ پین گے تے اللہ کولو اللہ دے حمد و ثنا والے کلمات پڑھن گے. اللہ کہیں گے یا محمد سل تعطو سونے نبی جی سفارشاں کرو نا سوال کر دے جاؤ ٹوڈا رب عطا کردا جائے گا. سفارش کرنا ٹوڈا کام میں تے جنتاں دا وارث بنانا میں رحمان دا کام میں. سبحان اللہ سبحان اللہ. ساڈے نبی اوتے سفارشاں کرن گے رب دے سامنے سجدے پہ میرے نبی 3 دفعہ سجدے اندر ڈگن گے تے ہر دفعہ میرے نبی بڑے لوگاں دی جماعت نو جنت اندر داخل کرا دیں گے. آمینہ دے لال نے فرمایا سارے دے سارے لوگ جنت اندر چلے جان گے سوائے اس بندے دے جنوں قرآن نے روک لیا. قرآن جس بندے نے روک لیا وہ بندہ جنت اندر نہیں جا سکتا. اگے حتیٰ کہ میرے پیغمبر نے فرمایا وہ جس بندے دے دل دے اندر ایک رائی دے دانے دے برابر بھی خیر ہوئے گی اللہ پاک ان بھی جنتاں دا مہمان بنا دے گا. جتھے سارے نبی انکار کر دیں گے ساڈا نبی ہوتے بھی ہاں کرے گا. ساڈا نبی ہوتے رب دے سامنے سجدے پہ کے رب دے سامنے سجدے پہ کے اپنی امت نو بخشا لے گا. پھر پیار تے محبت دے چند جملے بیان کرانا. دن حشر نو سجدے کر کر کے میرے پیرن رب نو منا لینا. او دن حشر نو سجدے کر کر کے میرے پیرن رب نو منا لینا. ساڈے ورگے گنہگاراں نو ساڈے ورگے گنہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا. ساڈے ورگے گنہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا. جدو کل نبیاں نے نہ کرنی جدو کل نبیاں نے نہ کرنی کل رب دے سجن نے ہاں کرنی. اوتے کل نبیاں میرے مرشد نو حجازی صاحب اوتے کل نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا. دن حشر نو اور میں منیا جنت بہت سونی پر اس دن اس تے عروج ہو سی جس دن اس وچ میرے آقا نے جس دن اس وچ میرے آقا نے سنے یاراں دے ڈیرا لا لینا. دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. لوکی اڈیاں چک چک ویکھن گے لوکی اڈیاں حشر دے وچ لوکی اڈیاں چک چک ویکھن گے اے شان والا کون آیا. لوکی اڈیاں چک چک ویکھن گے اے شان والا کون آیا. اس دن میرے حمد دے چنڈے نو اس دن حمد دے چنڈے نو سونے بسم اللہ پڑھ کے اٹھا لینا. اس دن حمد دے چنڈے نو سونے بسم اللہ پڑھ کے اٹھا لینا. ساڈے ورگے گنہگاراں نو ہائے ساڈے ورگے گنہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا. اوتھے کوثر دا ایک حوض سی اللہ پاک تانوں حوض کوثر دا جام نصیب فرمائے. اوتھے کوثر دا ایک
بوزو سی سونا یو تے جلوہ فروزو سی جن جام کو سردا پی لینا جن جام کو سردا پی لینا انہوں رب نے اپنا بنا لینا جن جام کو سردا پی لینا انہوں رب نے اپنا بنا لینا تین حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو بنا لینا اللہ دے پاک پیغمبر جناب محمد پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال نے فرمایا ہون اے پتہ لگ گیا ہے کہ سفارش رب دی اجازت بغیر کوئی کر سکتا نہیں کر سکتا رب دی اجازت بغیر کوئی سفارش نہیں کر سکتا دوسرے نمبر تے میں دسیا رب دی اجازت نال سب تو پہلے ساڈے نبی سفارش کرنگے ہون کنہ دیاں سفارشاں ہونیاں نے وہ کیڑے خوش نصیب نے جنہاں دیاں سفارشاں آمنہ دلال کرنگے ذرا توجہ فرمایا جے پیار تے محبت دیاں باتاں نے پہلی تے بات ہے اللہ دے نبی نے اپنی ساری امت لے مجموعی طور تے سفارش کر دیتی ہے حدیث پاک سنیا جے مالک میرے پیغمبر دے صحابی عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دینے اللہ دے پیغمبر ایک دن جناب ابراہیم علیہ السلام دی دعا پڑھ سن کیڑی ربی اننا اضللنا کثیرا من الناس فمن تبعنی فانہ منی اے جناب ابراہیم علیہ السلام دی دعا ہے پھر اللہ دے پیغمبر نے جناب عیسیٰ علیہ السلام دی دعا پڑھنا شروع کر دی تھی کیڑی ان تعذبهم فإنهم عبادك اللہ سونے تیرے بندے نے چاہمیں تے معاف کر دے میں چاہمیں تے عذاب دے دے میں کنا پیارا انداز ہے ان تعذبهم اللہ سونے تیرے بندے نے اگر تو چاہمیں تے سزا دے میں اگر چاہمیں تے معاف کر دے میں فإنك أنت العزیز الحکیم اللہ دے پیغمبر جس وقت پڑھی نا تے فاباکا سوڑے نبی دی اکھاں چو اتھرو جاری ہو گئے ساڑھے نبی رون لگ پیتے کی کہندے نے اللہم امتی فرفع یدیہی اللہ دے پیغمبر نے اپنے نبوت والیاں نو ہتھاں نو اسمان وال کھڑا کر لیا تے کی کہندے نے اللہم امتی اللہم امتی ہائے اللہ میری امت ہائے اللہ میری امت اللہ پاک نو برداشت نہ ہویا اللہ پاک نے جبریل نو کلا دیتا جا جبریل جائے نا اور میرا یار رو رہا ہے میرا سجن پیار کا تو روندہ ہے پتہ تے کر کے آنا حالانکہ اللہ پاک نو سب کچھ پتہ ہے پھر بھی اللہ پاک نے جناب جبریل نو کلیا جانا جبریل میرے یار کو پوچھ کے آ کا تو رونا ہے جناب جبریل آئے نا فرمان دینے سونے اور روندے کا تو آندے نے میں نو اپنی امت دے بارے ڈر آندہ ہے تے جناب جبریل نے کال سونی نہ تے اللہ پاک کو چلے گئے ہاں جبریل میرا نبی کی کہندا ہے جناب جبریل کہندے نے اللہ سونیا اپنی امت دے بارے پریشان ہے آپ فرما اللہ پاک نے فرمایا جا جبریل میرے نبی نو خوشخبری دے دے تونوں ٹوڈی امت دے بارے کل قیامت والے دن راضی کر کے چھڈاں گے امت دے بارے ناراض نہیں کران گے جویں جویں کہندے جاؤ گے ٹوڈا رب کردا جائے گا یہ تا پتہ چلیا اللہ دے پیغمبر نے ساری امتی مجموعی سفارش کر دیتی ہن او خوش نصیب جنہاں دی سفارش آمنہ دے لان لے کرنیاں نے پہلے نمبر تے او جس بندے دا عقیدہ توحید درست ہے جیڑا بندہ عقیدے دا پکا ہے جیڑا بندہ عقیدہ توحید دی نعمت رکھدا ہے ایسے بندے نو رب دی اللہ دے نبی دی سفارش ملے گی قیامت والے دن ضرور ضرور ملے گی تے یاد رکھیا جے او جنہ کو عقیدہ توحید نہیں نبی دی سفارش دے حقدار نہیں ہو سکتے قطعا نہیں ہو سکتے اللہ نے قرآن اندر فرمایا ما کان للنبیین والذین آمنوا ان یستغفروا اللہ دے پیغمبر نے فرمایا نبی نو تے ایمان والے نو یہ گل مناسب ہی نہیں کہ جڑے لوگ شرک دی حالت اندر مرے نے انہاں لئی معافیاں منگیاں جان حالانکہ وہ دوزخی نے جہنم دا اللہ پاک انہاں گڑا بنا دیتا ہے پتہ لگیا جس بندے دے عقیدے اندر ملاوٹ ہوئی وہ بندہ نبی دی سفارش دا حقدار ہو سکتا بولے آجے نہیں ہو سکتا توحید بندہ موحد بندہ توحید دار بندہ رب دے نبی اللہ دے نبی دی سفارش دا قیامت والے دن حقدار بن جائے گا ایک اور حدیث پاک سنے آجے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ
मुअज्जिन दे नाल नाल अजान दा जवाब देंदा जाएगा इज़ा समिअतुमुल मुअद्दिन फक़ूलू मिस्ला मा अल्लाह दे पैगंबर ने फरमाया मुअज्जिन अजान देंदा अल्लाहु अकबर बंदा नाल नाल जवाब देंदा जांदा है जदों मुअज्जिन कहंदा हय्या अलस सलाह हय्या अलल फलाह ओ तीन दे पीछे की कहना है ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह मुअज्जिन अपनी अजान को खत्म कर देते दुरूद शरीफ पढ़ना है दुरूद इब्राहिमी पढ़ना है अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन दुरूद इब्राहिमी पढ़ना है पढ़न तो बाद केड़ी दुआ पढ़नी है अल्लाहुम्मा रब्ब हादिहि दावति ताम्मा वस्सलातिल काइमा आति मुहम्मदनिल वसीलता वल फजीला व बअतु मकामम महमूदन अल्लज़ी वअता रज़ीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लामी दीनन व बि मुहम्मदिन नबिय्या इन्नका ला तुखलिफुल मियाद वल अल्फाज हदीस अंदर साबित कोई नहीं अल्लाह दे पैगंबर ने फरमाया जेड़ा बंदा अजान सुनन तो बाद दुरूद शरीफ पढ़दा है छोटी जी दुआ पढ़ लेंदा है अल्लाह पाक मेरे ऐसे उम्मती नूं क़यामत वाले दिन मेरी सिफारिश दा हकदार बना देंगे क्यों भी औखा काम औखा काम वो तीना चारा लेना दी दुआ है कि अगर असी ये भी ना याद कर सकिए की ख्याल है अगर असी ये भी ना याद कर सकिए फिर साडी अपनी किस्मत माड़ी किन्नी की दुआ है अल्लाहुम्मा रब्ब हादिहि दावति ताम आसान जी दुआ है दुआओं वाली किताब तो मिल जाएगी जरूर याद करो ओ भाइयों छोटे छोटे अमल तो करो ना ओ यार नबी दी सीरत ते बनाओ ना किरदार ते बनाओ ना नबी तो साडियां सिफारिशां करदा फिरे ओ साडे मुंह ते सुन्नत रसूल ना है नबी ने पहचानना ही नबी ने कहना तू तो मेरा है ही नहीं मैं किवें सिफारिश करा तेरी अपनी सूरत नूं ऐसा बना कि दूरों चलदा है ते लोग कहन मुहम्मद अरबी दा गुलाम आ रहा है की ख्याल है नबी ने उत्थे तैनू अपना उम्मती समझण तो इनकार कर दिता ते केरे पासे जावांगे भाइयों कोई गुस्से गिले वाली बात नहीं अपने आप अपनी शक्ला नबी शक्ल जैसी बनाओ अपनी सूरत नबी दी सूरत जैसा बनाओ ता साडी सिफारिश होएगी अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम लो आखिरी बात मेरे पैगंबर ने फरमाया दुआ पढ़ने वाला बंदा दुआ टोटे विचों इंशाअल्लाह हर बंदे ने याद करनी है आमिना दे लाल ने फरमाया जेड़ा बंदा सुबह ते सुबह 10 मरतबा सुबह ते 10 मरतबा शाम नू जेड़ा बंदा मेरे ते दुरूद पढ़ेगा अल्लाह पाक ऐसे बंदे नू भी मेरी सिफारिश दा हकदार बना देंगे दुरूद पढ़ना है केड़ा अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद दुरूद इब्राहिमी जिन्हों किया जाता है यकीन जानो दुरूद पाक ऐसा वजीफा है जिस मेरे भरा दा कोई काम नहीं हुंदा सच्चे दिलों दुरूद पढ़ना शुरू कर दे अल्लाह पाक मुश्किल आसान फरमा देगा आका ते दुरूद ते सलाम पढ़िए हर वेले हर सुबह शाम पढ़िए पढ़िया दुरूद ते बलावां टल गईयां पढ़िया दुरूद ते बलावां टल गईयां कमली वाला आया ते बहारा मिल गईयां मुक्के गम खुशियां हजारा मिल गईयां कमली वाला आया ते बहारा मिल गईयां आका ते दुरूद ते सलाम पढ़िए अपना बुलंदी ते नसीब करिए जन्नतां नू जान लई और रावां लब गईयां जन्नतां नू जान लई और रावां लब गईयां कमली वाला आया ते बहारा मिल गईयां दुरूद पाक पढ़ना है अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया आखिरी बंदा हो जेड़ा नबी दी सिफारिश दा हकदार बनेगा अल्लाह दे नबी ने फरमाया जिस बंदे नू मौत मदीने अंदर आएगी अल्लाह तोनू मक्के ले जाए मदीने ले जाए ते ओथे रख लेवे मेरे समेत ये कोई बददुआ नहीं जिस जेड़े बंदे नू मदीने अंदर मौत आ गई क़यामत वाले दिन अल्लाह पाक अल्लाह दे नबी अल्लाह पाक कोलों अपने उस उम्मती दी सिफारिश करनगे मेरे भाइयों वक्त हो चुके हैं बातें तो बहुत ज्यादा ने और बड़े ऐसे छोटे छोटे अमल ने अगर असी करांगे तो नबी दी सिफारिश दे हकदार बन सकने आ इत्थे बात नू खत्म करने आ जिन्ने को दस इतने इन्हां ते इंशाअल्लाह सच्चे दिलों अमल कर लिए इंशाअल्लाह नबी दी सिफारिश दे हकदार बन जाएंगे पहला की अकीदा पक्का अकीदे अंदर किसी किस्म की कोई मिलावट नहीं दूसरे नंबर पे दुआ याद करनी जरूर इंशाल्लाह याद करनी तीसरे नंबर पे सुबह शाम दुरूद पढ़ना उंज भी पढ़ी रखा करो इंशाल्लाह अल्लाह बड़ी खैर बरकत फरमा देगा ते चौथे नंबर पे दुआ करया करो अल्लाह सानू मक्के मदीने अंदर मौत दे दे और ये कोई भैड़ी दुआ नहीं ये सैयदना उमर फारूक भी मंगया करदे सन अल्लाह सोहणिया अपने नबी दी शहर च मैनू मौत देई
اللہ تعالیٰ ساڈا سب دا آنا قبول فرمائے اور جو کچھ سنیا سنایا ہے اللہ عمل کرن دی پہلے مینوں پھر تن توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین۔